بسم اللہ الرحمن الرحیم وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك قال معاذ الله إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون۔ سیدنا حضرت یوسف علیہ السلام کا ایک قصہ جنہوں اللہ پاک نے احسن القصص آکھیا ہے۔ یہ پورے دا پورا قصہ سانو مجموعی طور تے صبر دا حکم دیتا ہے، سبق دیتا ہے۔ صبر جڑا ہے وہ ایک طرح دا نہیں ہوتا بلکہ وہ کئی طرح دا ہوتا ہے، اور صبر دیاں موٹیاں دو قسمیں ہوندیاں نے۔ ایک ہوتا ہے کسی مصیبت، آفت، مشکل، پریشانی تے صبر کرنا، اور دوسرا ہوتا ہے گناہ تو بچن تے صبر کرنا۔ حضرت یوسف علیہ السلام دی زندگی دے وچوں سانو یہ دونوں طرح دا صبر ملتا ہے۔ آپ تے مشکل آئیاں، باپ دی گود وچوں نکالے گئے، کنویں دے اندر گرائے گئے، بھراواں دے ہتھوں تھپڑ کھادے، تانے تے مینے برداشت کیتے، لیکن صبر کیتا، نہ اللہ دا گلہ کیتا، نہ شکوہ کیتا۔ اور صبر دی دوسری داستان کہ گناہ تو بچن تے صبر کرنا، وہ آج دے اس جمعے تو شروع ہو رہی۔ حضرت یوسف علیہ السلام جوانی چڑھے، نبی ویسے ہی سونا ہوتا ہے، نبی ویسے ہی خوبصورت ہوتا ہے، پھر ایسا نبی کہ جنہوں اللہ پاک نے پوری کائنات دا حسن ادا کر کے دے دیتا ہے۔ ایک نبی سن، اتوں جوانی چڑھ گئے، تے تیسرے نمبر تے کائنات دا ادا حسن انہاں دے دامن دے اندر ہے۔ اندازہ کرو کہ جناب یوسف کتنے خوبصورت جوان ہوں گے۔ بس اس خوبصورتی کو دیکھ کے ایک عورت فریفتہ ہون لگ پئی، اور انہیں مختلف مواقع تے حضرت یوسف علیہ السلام نو اپنے جال دے اندر پھسان دی کوشش کی تھی، لیکن ایک دن انہیں پوری پلاننگ کے تحت، پورے منصوبے دے تحت حضرت یوسف علیہ السلام نو اپنے جال دے اندر پھسان دا پورا پلندہ تیار کر لیا۔ اللہ پاک اپنی پاک کتاب قرآن پاک اندر او دی اس چال دا ذکر اس انداز نل فرما دے۔ میرے اور تساں دی پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردا ہے، فرمایا وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك قال معاذ الله دروازوں بند کرنا شروع کر دیتا۔ جناب یوسف علیہ السلام نو اپنے ہمراہ لے لیا، یوسف ادھر آؤ، نال لے کے ٹر دی جا رہی ہے، جڑے کمرے تو گزر دی او دا دروازہ بند کر دین دیئے، کلا دروازہ بند نہیں کر دی بلکہ کنڈا لا دے دیئے۔ قرآن کہندا وَغَلَّقَتِ الْأَبْوَابَ، غلق یغلق تغلیق باب دا معنی ہوندا ہے کسے کام نو کرنا تے تسلی نال کرنا، پورے عدم نال کرنا، یعنی کلا دروازہ بند نہیں کر دی بلکہ لاک کر دیئے، پھر بعد چیک کر دیئے، کتے دروازہ کھل دا تے نہیں، کتے دروازہ جناب نہ ہوئے کہ لگیا نہ ہوئے، ہر دروازہ چیک کیتا، ہر دروازہ بند کیتا، چونکہ جناب دے یوسف علیہ السلام دے ذہن اندر اندہ خیال تک کوئی نہیں، دل و دل بچ پریشان نے کی پہ کر دیئے، آخر دروازہ نو بند کیتا اور بند کر کے جناب یوسف علیہ السلام نو کہہ دیئے حییتا لک، یوسف میرے بال تک، حییتا لک میری جوانی تک، حییتا لک میرا جمال تک، حییتا لک میرا شباب تک، کہے زلیخا یوسف میاں تے سانو پیار دہاڑا، یوسف کہے زلیخا تائیں سانو پیار اللہ دا، کہے زلیخا یوسف میاں تیرے دند چمبے دیاں کلیاں، یوسف کہے ہزاراں کلیاں مٹی دے وچ رلیاں۔ اللہ اکبر، اللہ یوسف میرے بال تک، میرے دل دی مراد نو سمجھ یوسف، تے جناب دے یوسف علیہ السلام فرماندے نے نا بی بی نا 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 نا، ساڈا یاری والا خانہ پر ہو چکیا ہے، ساڈا محبت والا پانڈا پر چکیا ہے، زلیخا اسی دل کسے نو دے بیٹھے آؤں، اسی اپنے دل دا سودا کر بیٹھے آؤں۔ اے یوسف کونے جنوں دل دے چھڑ آئی، کونے جد نال یاریاں پا لیاں نے، فرمایا زلیخا اسی دل جنوں دیتا ہے، یاریاں جد نال پائیاں نے، او ساڈا خالق و مالک داتا ہے، اسی یاریاں اپنے رب نال پائیاں، تو بھی پالے جوانا یاریاں اللہ نال پالے، اللہ اللہ اللہ، او یاری سچے دلوں رب نال لا، باقی غیران دا خیال چھڑ دے، او یاری سچے دلوں رب نال لا، باقی غیران دا خیال چھڑ دے، او یار اپنا بنا لے تو الہ،
او یار اپنا بنا لے تو الہ باقی غیراں دا خیال چھڈ دے او یاراں وچوں یاری سونے رب دی ہی چنگی ہے معاف کر دیندا جیڑا ہر چنگی مندی ہے او تے داری اُتے ڈیرا لے تو لا او تے داری اُتے ڈیرا لے تو لا باقی غیراں دا خیال چھڈ دے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا سیدنا حضرت یوسف علیہ السلام نہ کر دینے زلیخا کر دیئے جناب دے یوسف علیہ السلام برائی تو بچنا چاہتے نے زلیخا برائی وال بلاندی پئینا اللہ اکبر قرآن کہندہ ہے وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَرَّى بُرْهَانَ ربی کذالک لنصرف عنہ السوء والفحشاء انہ من عبادنا المخلصین اللہ اکبر اللہ فرما دینے زلیخا نے جناب دے یوسف نو برائی وال بلان دا قصد کیتا تے جناب دے یوسف نے زلیخا دے کوڑوں بچن دا قصد کیتا اس عالم دے اندر اسی اپنے پیغمبر برہان بخائی دلیل بخائی محدثین نے 3-4 قول بیان کیتے ایک قول بیان کیتا جناب دے یوسف علیہ السلام نے آسمان پر نظر ماری تے آسمان دی چھت تے ایلی کمرے دی چھت تے نا کمرے دی چھت تے لکھیا آیا ہے وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشًا وَسَاءَ سَبِيلًا اور بعد مفسرین فرماتے ہیں حضرت یعقوب علیہ السلام حضرت یوسف نو سامنے کھڑے نظر آئے اینج کر کے انگلی اپنے دندہ تھلے لئیے اپنے منہ وچ پائیے جی میں کو بندہ کسے نو اشارے نہ روک دا پیامدہ برائی تو اشارے دنر منع کر دا پیامدہ برائی تو حضرت یعقوب علیہ السلام اپنے بیٹے نو روک دینے بیٹا نا میرا پتر برائی دے نیرے نہ جامی نہ میرا یوسف زنا دے قریب نہ جامی نبی ویسے ہی پاک ہندہ ہے برائی تو نبی دا من ویسے ہی پاک ہندہ ہے لیکن جدو اللہ دی دلیل آ گئی اللہ دی برہان آ گئی حضرت یوسف دا دل اور مضبوط ہو گیا تے مضبوط جدو دل ہویا تے دل وچ کہندے نے مولا کریمہ میں برائی نہیں کرنا چاہتا میں زنا نہیں کرنا چاہتا میں برائی دے نیڑے نہیں جانا چاہتا لیکن میں جاواں کتھے کمرے دے وچ زلیخا جڑی برائی وال بلاندی پئی ہے تے باہرلے دروازے سارے بند نے اللہ کراں تے کی کراں فرمایا اے میرے پیغمبر یوسف برائی نو چھڈ کے دوڑنا تیرا کم ہے دروازیاں نو کھولنا میں رب دا کم ہے دوڑتے سے یوسف جی ہر دروازہ تیرا استقبال نہ کرے تے پھر آ گیا برائی تو بچو تے صحیح زنا تو بچو تے صحیح اللہ مدد کر دا اس بندے دی جڑا بندہ برائی تو بچ جاتا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا درا سیدنا حضرت یوسف علیہ السلام نے دوڑ لگا دیتی دروازے وال ایتھوں مفسرین ایک مسئلہ اور نکالے آئے مفسرین فرماتے ہیں جدو برائی عروج تے ہوئے تے بندہ برائی نہ کرنا چاہتا ہوئے تے برائی کرنی بھی نہیں چاہیے تے محدثین فرماتے ہیں پھر بری جگہ تو نس جانا چاہیے پھر بری جگہ چھڑ کے بھج جانا چاہیے یہ تے کہندا یار میرے شرابی نے میرے کول بہ کے پیندے نے شراب پر میں نہیں پیندا اور جے تو پیندا نہیں پھر شراب
خرابیاں چ بہندا کی لینے میرے یار کردے نے دینا میں نہیں کردا میں نہیں کردا او جے تو کردا نہیں پھر زانیاں چ بہندا کی لینے میں نہیں جی سندا گانے میرے یار سن دے نے گانے او جے تو سندا نہیں پھر گانے گان والیاں وچ بہندا کی لینے جناب یوسف علیہ السلام دی سیرت تو پتہ لگدا ہے جدوں بندہ برائی کردا نہیں پھر برائی والی محفل وچ بہنا چاہیدا نہیں بہنا چاہیدا بری بندے دی محفل چھڑ دیو اللہ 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 برے بندے دی صحبت میں تے جویں دکان لوہارا کپڑے پاویں کنج کنج بئیے جھڑکیاں ہزاراں تے چنگے بندے دی صحبت میں جویں دکان اتارا جویں دکان اتارا سودا پاویں لئیے نہ لئیے بھلیان ہزاراں اللہ اکبر اللہ جناب یوسف علیہ السلام دوڑ پے جدو دروازے دے قریب گئے دروازہ پھٹا کر کے کھل گیا جدو دروازہ کھلیا زلیخا حیران ہو گئی پریشان ہو گئی میں دروازہ بند کیتا پھر کنڈا بند کیتا پھر تالا بند کیتا پھر میں نو چنگی طرح چیک کیتا اے کون ہے جڑا دروازے کھولدا پیا ہے نا آسمان توازاں دی اسی اپنے پیغمبر دی عزت دے رکھے ہاں اسی دروازے کھول دے پے ہاں زلیخا نے مگروں دوڑ لا دیتی یوسف تے میرے شکنجے چوں نکلدا پیا ہے انہیں دوڑ کر کے جناب یوسف علیہ السلام دا کرتا پکڑ لیا تے اندازہ کرو نا اللہ دے پیغمبر نو برائی تو اینی نفرت ہے حضرت یوسف نو زنا تو اینی نفرت ہے حضرت یوسف ایڈی تیز نس دے پیسن جدو زلیخا نے کر کے ہاتھ پایا جنہ ہاتھ تے کپڑا زلیخا دے ہاتھ وچ آیا نا اونا کپڑا پھٹ کے زلیخا دے ہاتھ وچ رہ گیا حضرت یوسف دوڑ دے چلے گئے مفسرین فرماندے نے اے جس کپڑے نو زلیخا دا ہاتھ لگائے نا اللہ پاک نے او ہاتھ دے کپڑے نو جس کپڑے نو زلیخا دا ہاتھ لگ گیا ہے اللہ نے او کپڑا دوبارہ جناب دے یوسف دے بدن تے جان نہیں دیتا فرمایا عورت دا ہاتھ نہ پا کے میرے نبی دا کرتا پا کے جس جگہ تے عورت نے ہاتھ لا دیتا ہے میں نہ پاک ہاتھ دا کرتا بھی واپس نہیں جان دینا ورنہ ٹکڑا ہاتھ وچ رہ گیا زلیخا دے ورنہ ٹکڑا ہاتھ وچ رہ گیا زلیخا دے تے حضرت یوسف علیہ السلام دوڑ دے گئے قرآن کہندا واستبق البابا واستبق البابا وقدت قمیصہ من دبر وألف یا سیدہ لدى الباب قالت ما جزاء من اراد بأهلك سوءا إلا أن يسجن أو عذاب أليم اللہ اللہ حضرت یوسف کے اگے زلیخا مگر دوڑ دی جا رہی ہیں نا دروازے کھل دی چلے جا رہے ہیں دروازے کھل گئے تے جناب یوسف علیہ السلام میں دروازے تے پہنچے تھی ویکھیا دروازے دے کے دیدے مصر کھڑا ہے یعنی جے دے گھر اندر جناب یوسف رہندے پہنے یعنی زلیخا دا خامد دروازے دے کے کھڑا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں جو ہی دروازے تے پہنچے جناب دے یوسف تے مگر آگی زلیخا تے دروازے تے کھلوتا دا خامد ناڑی پرت گئی ناڑیوں نے اپنا پینترا بدل لیا ناڑی وفاما جفاما وچ بدل گئیاں ناڑی محبتاں ختم ہو گئیاں لوگی کہندے نے نا کو جاکھیا کرو بیچاری نو یہ تے بعد وچ بیوی بن گئی سی جناب دے یوسف دی میں تے نہیں مندا جنوں بیوی جڑی اندر کچھ آکھے تے باہر کچھ آکھے وہ جدی وفا دا عالم ہے اندر
اندر وفا کر دیے تے باہر جفا کر دیے اندر محبت دیاں گلاں کر دیے تے باہر جناب یوسف تے الزام پہ لگا دیے تو من میں نہیں ماندا اینو نبی دی بیوی انج دی نہیں ہویا کر دے پیغمبر دی بیوی انج دی نہیں ہویا کر دے پھر پیغمبراں دیاں بیویاں کنج دیاں ہوندیاں نے نبیاں دیاں بیویاں کیویں دیاں ہوندیاں نے فرمایا وَالطَّيِّبَاتُ لِلطَّيِّبِينَ وَالطَّيِّبُونَ لِلطَّيِّبَاتِ أُولَئِكَ مُبَرَّؤُونَ مِمَّا يَقُولُونَ لَهُمْ مَغْفِرَةٌ وَرِزْقٌ كَرِيمٌ اللہ پاک نے میرے نبی دی بیوی خدیجہ بنا کے میری نبی دی بیوی عائشہ بنا کے اللہ نے دس دیتا ہے دنیا والے نبیاں دیاں بیویاں انج دیاں ہوندیاں نے اللہ اکبر اللہ میں قربان جاواں کہندی کی اے میرے سر دیا سائیاں جڑا بندہ تیرے گھر وچ رہ کے تیری بیوی دے نال برائی دا ارادہ کر لوے دسو قوم دی کی سزا ہونی چاہیے انہوں سخت تو سخت سزا دینی چاہیے یا انہوں جیل وچ ہی بند کر دینا چاہیے جناب دے یوسف علیہ السلام نے دیکھیا انہیں تے پینترہ بدل لیا ہے صرف انہیں گل آکھی قالا ہی راودتنی عن نفسی بس اس تو بعد کے جملہ کوئی نہیں بولیا حضرت یوسف سچے سانا تا تھوڑا بولے پتہ لگا سچا ہمیشہ تھوڑا بول دائے جڑا بندہ سچ والا ہوئے وہ بہتا چلاندہ نہیں وہ بہتی کھاپ پاندہ نہیں وہ بہتا روڑا پاندہ نہیں حضرت یوسف علیہ السلام نے نہیں گل آکھی قالا ہی راودتنی عن نفسی اے عزیز مصر ذرا سوچ سمجھ کے فیصلہ کرنا ہے یہ خود منو برائی بل بلاندی پئی ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں قرآن کے اندر وشاہد شاہد من اہلہا ایک گواہی دین والے نے گواہی دیتی بعد مفسرین کے اندر نے چھوٹا بچہ بولیا دے بعد کے اندر نے بڑا آدمی جناب دے خاندان بھی جو بولیا انہیں آکھا ان کانا کمیسو خدا منو کو بولنے وصدقت وہو من الکاذبین و ان کانا کمیسو خدا من دبرن فکذبت وہو من الصادقین فلما را کمیسہ خدا من دبرن قال انہو من قید کننا ان قید کننا عظیم انہیں آکھا روڑا نہ پاؤ صرف اینا ویکھو بھی کرتا کتھوں پھٹیا جے کرتا پھٹیا ہے اگوں ایدہ مطلب ہے کہ معاذ اللہ یوسف علیہ السلام جھوٹے نے جے کرتا پھٹیا پچھوں تے پھر زلیخا جھوٹی ہے یوسف علیہ السلام برائی تو بچن لئی دوڑے ہونگے پچھوں زلیخا نے پکڑیا ہوئے گا اللہ دا قرآن بیان کردہ ہے جدو کرتا بیکیا گیا تے کرتا پچھوں پھٹیا خدا من دبرن ناڑی سارا مسئلہ حل ہو گیا ہر گل سمجھ میں جا گئی اللہ اکبر اللہ عزیز مصر کہن لگا اے توڑے بڑے بڑے مکر نے اتنا قیدہ کننا عظیم ہے حضرات دی وقار جڑا قرآن پاک ہے نا قرآن پاک اندر شیطان دا جدو مکر آیا وہ تے فرمایا اتنا قید شیطان ضعیفہ شیطان دا مکر کمزور ہوندا ہے تے جدو عورت دی باری آئی وہ تو آکھیا اتنا قیدہ کننا عظیم ہے جنیاں عورتاں مکر اچھی عورتوں کی بات نہیں ہو رہی جڑیاں بریاں عورتاں نے وہ جدو مکر کر دیاں نے تے بڑا بڑا مکر کر دیاں نے تائیں تے نبی پاک نے فرمایا میں اپنی امت دے اندر سب تو زیادہ ڈرنا ماں تے عورت دے فتنے تو ڈرنا ماں میں نو ڈر لگ دے کہ میری امت عورت دے فتنے دے اندر مبتلا نہ ہو جائے چکو اخباراں دیکھو سوشل میڈیا کئیاں بیبیاں بندے کرے مغاں کے مروا دیتے نے کئیاں بیبیاں دے پیچھے بندے
بندے مر گئے نے، کئی بیبیاں دے اتوں بندے مر گئے نے، بیبیاں بڑے بڑے بندے برباد دیتے نے۔ اس واسطے فرمایا اِنَّ کَیْدَ کُنَّ عَظِیمٌ، دعا کیجیے اللہ امت مسلمہ کی خواتین کو با پردہ بنا دے، با حیا بنا دے، غیرت والی بنا دے، شرم و برم والی بنا دے۔ اور میں آج جامعہ مسجد عائشہ کی وساطت سے پوری امت مسلمہ کی عورتوں کو پیغام دینا چاہتا ہوں، میری ماؤں بہنوں، آپ گلاب والی نہ بنیں، آپ حجاب والی بنیں۔ اللہ کے ہاں گلاب والی کی قدر نہیں ہے، اللہ کے ہاں قدر ہے تو حجاب والی کی ہے، کیونکہ ماں خدیجہ حجاب والی، ماں حفصہ حجاب والی، ماں عائشہ حجاب والی، ماں میمونہ حجاب والی، میں سیدہ فاطمہ حجاب والی، میرے نبی کی بیٹیاں حجاب والی، میری نبی کی بیویاں حجاب والی، میرے پیغمبر کی صحابیات حجاب والی۔ ہر اسلام والی عورت حجاب والی ہوتی ہے، اور ہر مغربی تہذیب میں رنگی ہوئی عورت گلاب والی ہوتی ہے۔ اللہ بیبیاں نو حجاب والا بنا، اچھی آمین۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا خدرات تیزی وقار غور۔ حضرت علامہ ابتسام الہی ظہیر حافظہ اللہ تعالی، کسی لائیو سیشن میں ان سے پوچھا گیا یہ جو لڑکے لڑکیوں کو پھول دیتے ہیں آپ کو اس میں کیا تکلیف ہے؟ کسی نے پوچھا نا، تو انہوں نے پھر فرمایا، انہوں نے کہا مجھے کوئی تکلیف نہیں ہے، بس اتنا بتاؤ اگر آپ کی بہن کو پھول دے تو پھر کیا ہوگا؟ پھر کیا ہوگا؟ تیری بہن بہن ہے، باقیوں کی بہنیں نہیں ہیں۔ معاشرہ وہ تو ہی بارائی تو برائی تو پاک ہوندا ہے جدو بیٹی نو اپنی بیٹی سمجھیا جائے، جدو ہر تی نو اپنی تی سمجھیا جائے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا درا حضرات ذی وقار غور کر دے جانا دراؤ۔ جناب سیدنا حضرت یوسف علیہ السلام نو اللہ اکبر، اللہ پاک نے بری فرمایا، بادی ہو گئی گل تے جناب وزیر مصر کہنے لگا واستغفری لذنبکی، انج کر زلیخا معافی مانگ یوسف دے کوڑوں تو چنگا کام نہیں کیتا۔ معاملہ رفع دفع ہو گیا، لیکن ظاہر ایک گل جڑی ہے نا وہ پھیل گئی سیانے کہندے نے دیواراں دے وی کن ہوندے نے، گل نکلی محل دے وچوں پورے مصر شہر وچ پھیل گئی۔ اللہ دا قرآن کہندا ہے وقال نسوۃ فی المدینۃ امرأۃ العزیز تراود فتاها عن نفسه قد شغفها حبا انا لنراها فی ضلال مبین۔ سارے مصر دیاں عورتاں گلاں کر لگ پیاں، وزیر دیاں تے مشیراں دیاں بیویاں اے زلیخا نو کی سجائے اپنے گھر دے نوکر نالی فریبتا ہوندی پھر دیے نا، انہیں چنگا نہیں کیتا، یہ تے کو بڑی بڑی دیوانی لگ دیو دے پیار تے محبت دے اندر۔ قرآن کہندا فلما سمعت بمکرہن ارسلت الیہن واعتدت لہن متکئا وآتت کل واحد منہن سکینہ، انہیں سارے دی دعوت تک آئی، سارے نو کھانے تے بلایا، سارے نو مسندہ لگا کے بٹھا دیتا، پہلے کھانا کھلایا، کھانے تو بعد جدو فروٹ کھلام دی باری آئی، فروٹ رکھیا تے نال چھریاں پکڑا دیتیاں آتاں دے اندر، تے جدو چھریاں پکڑیاں آتاں دے اندر وقالت خرج علیہن، حضرت یوسف علیہ السلام نو کہندی گئے یوسف ذرا ادھر ہونا۔ اللہ جناب دے یوسف علیہ السلام چونکہ اتھے رہندے سن، مجبور سن، یہ بھی پتہ لگدا پیا ہے کہ اس بادشاہ نو کوئی نہیں ایڈی بڑی گل لگی، ایڈے بڑے مسئلے تو بعد انہیں کوئی اتنا بڑا ایکشن نہیں لیا، انہیں معاملہ ہنجی رفع دفع کر دیتا۔ نہ جناب دے یوسف علیہ السلام دی سچائی ویکھ کے انہیں کو فیصلہ کیتا، نہ دی برائی ویکھ کے کیتا۔ اللہ اکبر، اللہ
उमें निज़ाम चलता रहा। हज़रत यूसुफ नूं कहंदी इधर आओ। जनाब यूसुफ अलैहिस्सलाम चूको दे घर विच रहिंदे सन, पाबंद सन उहदे हुक्म दे। हज़रत यूसुफ अलैहिस्सलाम इंज लंघे ना ते जदों गुजरे ना उन्हां जनाब यूसुफ दे चेहरे ते नज़रां पाईआं। फलम्मा राइनहु अकबरनहु वक़त्ताना अयदियहुन्ना। उन्हां जनाब यूसुफ दा हुस्न वेखिया ते हुस्न वेख के वेखदियां ही रह गईआं। पर उन्हां जनाब छुरियां ने अपनी उंगलियां ते चला के अपने हाथ कट लै। हज़रत मौलाना अबुल कलाम आज़ाद फरमाते ने असल विच गल इंज बनी है, हर मुफस्सिर का अपना अपना अंदाज है तफसीर करने का। वह कहते हैं जनाब यूसुफ अलैहिस्सलाम आए, उन्हें वेख्या एडा सोहना नौजवान। एक औरत ने कोशिश की थी यूसुफ नज़र चुक के मेरे वाल वेखे, ते जनाब यूसुफ ने उहदे वाल वेख्या कोई नहीं। जदों नहीं वेख्या उन्हें रख के मारी छुरी अपने हाथ उत्ते। मेरे हाथ ते छुरी लगेगी, खून निकलेगा, दर्द होएगी, मैं हाय करांगी। इंसानियत के नाते ते यूसुफ जरूर नजर पट के मेरे बाल वेखेगा। उन्हें छुरी मारी ते खून निकलिया, हाय कन्नू तो जबान चो हाय बोलिया। ते जनाब यूसुफ ने फिर भी मुड़ को दे बाल नहीं देखिया। दूसरे ने भी उसकी रीस करके छुरी मारी, तीसरी ने भी रीस करके छुरी मारी, चौथी ने भी रीस करके छुरी मारी। अपने हत्थों ते छुरियां चलादियां रहियां, हाथ कटदियां रहियां, लेकिन जनाब दे यूसुफ ने नजर चुक के नहीं वेखिया। पता लगा है कि पता लगा है मेरे यूसुफ अलैहिस्सलाम ने आखिया है और तुसी जिन्नियां मर्जी छुरियां चलाई जाओ, मैं नहीं नजर भर के तुहाडे वाल वेखना। जिन्नियां मर्जी छुरियां मारी जाओ, मैं नहीं नजर पट के तुहाडे वाल वेखना। जिन्नियां मर्जी छुरियां दे नाल हाथ कट्टी जाओ, मैं नहीं नजर चुक के तुहाडे वाल वेखना। जदों ना वेखिया यूसुफ ने ते नजर भर के भी साडे वाल नहीं वेखिया। फिर सारियां फैसला कीता कुलना हाशा लिल्लाही। भाई जबाना जबाना गल सुन लै। उस दौर दियां औरतां जिहड़ियां यूसुफ ते फरेबता हो गईयां सन, एडियां दीवानियां ते परवानियां हो गईयां सन, अपनियां उंगलियां कट बैठियां सन। उन्हां दे दिमाग सकीन है, उन्हां ने आखिया कि ये जनाब यूसुफ दे बारे, उन्हां दी स्टेटमेंट की है जनाब यूसुफ दे बारे। कुलना हाशा लिल्लाही मा हादा बशरा इन हादा इल्ला मलकुन करीम। अल्लाह दी कसमें ये ते सानू बशर लगदा ही कोई नहीं, ये ते सानू फरिश्ता लगदा। की माना इन्हें नजर चुक के साडे वाल नहीं वेखिया। इहदे विच ते बशरां वाली शावत ही कोई नहीं, इहदे विच नफसानी गल ही कोई नहीं। हज़रत यूसुफ एडे पाक ते पवित्र सन, एडे सोहने पाक सन, एडा दामन पाक रखण वाले सन, एडा मन पाक रखण वाले सन। औरतां कहण ते मजबूर हो गईयां ओ जिवें फरिश्तियां नूं कोई गर्द नहीं हुंदी औरतां दे नाल। इंज लगदा है फरिश्ता इहनूं बीबियां नाल गर्द ही कोई नहीं, इहनूं हुस्न नाल गर्द ही कोई नहीं, इहनूं खूबसूरती नाल गर्द ही कोई नहीं, इहनूं खवातीन नाल गर्द ही कोई नहीं। सुभान अल्लाह। एडे पाक जनाब यूसुफ अलैहिस्सलाम अगे एक जुलैखा, हुण मिस्र दियां सारियां जुलैखा, अगे एक दीवानी, हुण मिस्र दियां सारियां दीवानियां, अगे एक फरेफता, हुण मिस्र दियां सारियां फरेफता। हज़रत यूसुफ अलैहिस्सलाम ने वेखिया इत्थे मामला बड़ा खराब है, की करना चाहिए? अल्लाह दे हुजूर दुआ करदे ने कादा रब्बि सिजनु अहब्बु इलैया मिम्मा यदऊननी इलैहि व इल्ला तसरिफनी कैदहुन्ना असबु इलैहिन्ना व अकुम मिनल जाहिलीन। अल्लाह सोनिया इन्ना तो मैनू बचा ले, भावें मैनू जेल विच कला दे। अल्लाह इन्ना तो बच जावा, भावें जेल विच टुर जावा, भावें जेल विच चले जावा। फैसलाबाद दे नौजवाना जरा गल दिल दी तख्ती ते लिख लै। ओ भी सोना यूसुफ तू अपनी जगह सोना है, ओ भी जवान है तू भी जवान है। ओ बुराई तो बचन लई जेल विच गया है, तो बुराई करके जेल विच जांदा पिया है। कितना फर्क है तेरे अंदर ते जनाब यूसुफ अंदर। अज दा नौजवान जिना करके जेल अंदर जाए ते जनाब यूसुफ जिना तो बचन लई जेल अंदर गए।
ہن جدوں مصر دیاں ساریاں عورتاں اسے لین تے لگ گئیاں، وزیراں مشیراں نے رل کے مشورہ کیتا اس فتنے تو بچن دا بہترین حل یہ کہ یوسف علیہ السلام نو گنہگار ٹھہراؤ اور ٹھہرا کے انہوں جیل اندر بند کر دیو، کچھ دیر واسطے یوسف جیل چ چلا جائے گا، یہ معاملہ رفع دفع ہو جائے گا اور لوکاں دیاں نظراں دے وچ ساڈے گھر گندے نہیں بن گے، الزام یوسف علیہ السلام تے چلا جائے گا۔ بے گناہ کدی کدی انج بھی بیچارے، کدی کدی بے گناہ انج بھی ہتھے چڑھ جاندے نے۔ حضرت یوسف علیہ السلام نو جیل دا فیصلہ کرتا، جیل اندر بھیج دیو یوسف نو۔ حضرت یوسف علیہ السلام جیل چلے گئے۔ اللہ دا قرآن بیان کردہ ہے جدو جناب یوسف علیہ السلام جیل گئے، فرمایا وَدَخَلَ مَعَهُ السِّجْنَ فَتَيَانِ قَالَ أَحَدُهُمَا إِنِّي أَرَانِي أَعْصِرُ خَمْرًا وَقَالَ الْآخَرُ إِنِّي أَرَانِي أَحْمِلُ فَوْقَ رَأْسِهِ خُبْزًا تَأْكُلُ الطَّيْرُ مِنْهُ نَبِّئْنَا بِتَأْوِيلِهِ إِنَّا نَرَاكَ مِنَ الْمُحْسِنِينَ۔ اللہ اکبر، اللہ دونوں جوان حضرت یوسف علیہ السلام دے نال مل کے جیل اندر گئے، انہاں دوواں اپنے اپنے خواب دا ذکر جناب یوسف علیہ السلام دے سامنے کیتا۔ ایک کہندا میں خواب ویکھیا کہ میں پھڑاں دے جناب رس نچوڑ رہا ہوں، دوسرے آکھیا میں خواب ویکھیا میرے سر تے روٹیاں نے تے پرندے روٹیاں چک رہے نے۔ جناب یوسف علیہ السلام فرماتے نے قال لا یاتینکما طعام ترزقانہ الا نبأتکما بتأویلہ۔ جڑا کھانا پانوں جیل اندر ملدا ہے نا، اس کھانے دے آن تک میں تانوں خواب دی تعبیر بیان کر دیواں گا۔ لہذا اتنا وقت لیا جناب یوسف علیہ السلام نے تعبیر بیان کرن اندر۔ پھر جدو وقت پورا ہو گیا انہوں نے اپنے کول بلایا اور بلا کے فرماندے نے جان دیو مینوں خواباں دی تعبیر دا علم کنے دسیا ہے، جان دیو مینوں علم کتھوں ملیا ہے۔ وہ کہتے نے یوسف کتھوں ملیا علم؟ فرمایا ذالکما مما علمنی ربی، علم مینوں میرے رب نے سکھایا ہے، یہ وچ یوسف دا کوئی کمال نہیں، ایک کمال میرے کلے رب دا ہے۔ تے نال فرمایا او تانوں توحید بھی سمجھا دیواں، یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار۔ اللہ اکبر، اللہ وہ میرے جیل دے ساتھیوں میں نے ایک گل تے دسونا، اے جڑے تسی بکھرے بکھرے رب بنائے نے، اے دھیاں دین والا، اے پتر دین والا، اے مشکل کشائی کرن والا، اے حاجت روائی کرن والا، اے بگڑیاں بنان والا، اے بکھرے بکھرے چنگے نے، یا ام اللہ الواحد القہار، اکو اللہ چنگا اکو داتا چنگا۔ حضرت یوسف علیہ السلام نے توحید سمجھائی، اللہ توحید سمجھا کے پھر انہاں دوواں نوں انہاں دے خواب دی تعبیر دا ذکر فرمایا۔ فرمایا جڑے بندے نے ویکھیا ہے وہ جناب رس نچوڑ دا ہے، خودی تعبیرے وے وہ رہائی پائے گا، رہائی پا کے بادشاہ دا قریبی خادم بن جائے گا، تے جنہیں ویکھیا دے سر تے روٹیاں جانور اٹھا رہے نے، خودی تعبیرے وے وہ رہائی نہیں پائے گا بلکہ سولی چڑھ جائے گا۔ حضرت یوسف علیہ السلام دی دسی تعبیر دے مطابق انہاں دوواں نوں جناب انہاں دے بد انتظام تے پہنچایا گیا۔ اے جڑا بندہ رہائی پاندا ہے، حضرت یوسف علیہ السلام نے فرمایا یار انج کریں اپنے بادشاہ دے سامنے میرا ذکر کرینا۔ یہاں سے محدثین نے مفسرین نے یہ مسئلہ بیان کیا ہے کہ جس کے گھر میں حضرت یوسف علیہ السلام پلے تھے وہ کوئی وزیر تھا،
بڑا عزیز مصر، مصر کا سب سے بڑا بادشاہ نہیں تھا، یہ بندہ جس کا نوکر بننے جا رہا ہے یہ تھا بادشاہ جو سب سے بڑا مصر کا بادشاہ تھا، جس کے گھر میں حضرت یوسف نے پرورش پائی، وہ ایک وزیر تھا۔ اللہ اکبر، اللہ اپنے بادشاہ دے سامنے ذکر کریں میری گل دا، اللہ اکبر، انہیں آکھا میں ضرور ذکر کرانگا۔ وہ جیل بچوں نکلیا، تے جیل بچوں نکل کر کنوں گالی بھول گئی، کئیاں بندیاں نو کم تائیں کم یاد رہندے نے، جدوں اپنا کم نکل جاندا ہے پھر وہ بھول جاندے نے گلاں، کئی یار مطلب دے یار ہوندے نے، کئی بیلی مطلب دے بیلی ہوندے نے، کئی بندے مطلب دے بندے ہوندے نے۔ دعا کریا کر اللہ مطلبی یاراں کولوں بچائے تے مطلبی سجنا کولوں بچائے۔ اے بھی مطلب والا مطلب نکل گیا تے گالی دین وچوں نکل گئی۔ 10 سال یا 10 تو کم سال جناب یوسف علیہ السلام نے جیل اندر گزارے۔ ہن اللہ پاک نے جناب یوسف علیہ السلام نو جیل وچوں نکالن دا سبب بنایا۔ اللہ دا قرآن بیان کردا ہے وقال الملک انی ارا سبع بقرات ثمانی یاکلہن سبع عجاف وسبع سنبلات خضر واخر یابسات۔ وقت دی حاکم نے خواب ویکھیا، 7 گاواں موٹیاں موٹیاں، 7 گاواں پتلیاں پتلیاں، 7 سٹے تگڑے تگڑے ترو تازہ تے 7 سٹے ماڑے ماڑے، ماڑے سٹے تگڑیاں تے غالب آ گئے، 7 دبلیاں گاواں تگڑیاں تے غالب آ گئیاں۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، انہیں ساریاں نو جمع کر لیا، جنہیں بھی جناب مولوی سن سارے نو کٹھا کر لیا۔ وہ تبیر دانو دسو میں دی تبیر کی ہے، وہ کہندے نے کالو ادغاس و احلامن، یہ تے کوئی ایویں جئی خواب ہے، یہ دی کوئی تبیر ہی کوئی نہیں۔ وہ پتہ لگا اے جننے سن سارے چھان بورا سن، انہاں وچوں کوئی بھی عالم نہیں سی خواباں نو جانن والا۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، وہ کئی مولوی روٹی دے مولوی ہوندے نے، کئی مولوی حلوے دے مولوی ہوندے نے، کئی مولوی کھیراں دے مولوی ہوندے نے، کئیاں نو مولوی فیس بک نے بنایا ہے، کئیاں نو مولوی واٹس ایپ نے بنایا ہے، کئیاں نو مولوی سوشل میڈیا نے بنایا ہے، کئیاں نو مولوی ٹی ویاں نے بنایا ہے۔ مولوی او نہیں ہوندا جنوں ٹی وی مولوی بنائے، مولوی او نہیں ہوندا جنوں فیس بک مولوی بنا دے وے۔ عالم او ہوندا ہے جڑا 10 سال 15 سال مدرسے استاداں دے سامنے بیٹھ کے تعلیم حاصل کردا ہے نا۔ علم جنوں آسمان تو آوے اونوں عالم کہندے نے، جڑا نیٹ دیاں انگلاں تے لگیا پھرے تے نیٹ چلاندا پھرے او نہیں عالم ہویا کردا۔ یہ سارے جدی سن اے کہندے نے کو خواب ہے، اے تے دن دیاں گلاں رات دیاں بادشاہ دا خواب بن گئیاں۔ او خادم خاص نو یاد آیا، او ہو وہ یوسف نامی بندہ جیل دی اندر اپنے بادشاہ نو کہنے لگا جی میں نے تھوڑا جا وقت دیوں جیل اندر، میں تواڈے مسئلے دا حل کرنا۔ جیل اندر گیا اور جا کے کہندا یوسف ایھا الصدیق، یوسف ایھا الصدیق افتنا فی 7 بقرات، افتنا فی 7 بقرات۔ حضرت یوسف تے او دائے نا پکا علم تے یقین ہے کہ جناب یوسف نو صدیق آکھیا، پھر جناب یوسف نو مفتی آکھیا، افتینا سانو فتوہ دے دیو۔ تے فتوہ کس گل دا ہوندا ہے؟ فتوہ حتمی فیصلہ ہوندا ہے گل دا۔ اس بندے نو پتا سی جڑی گل یوسف کہے گا او فتوے دی حد تک سچی ہوئے گی۔ یوسف جی انج کر کے 7 گاواں موٹیاں 7 گاواں پتلیاں 7 ستے تگڑے تے 7 ستے ماڑے، ماڑیاں گاواں تے ماڑے ستے تگڑیاں تے غالب آ گئے۔ اے دی تعبیر بیان کر دیو۔ حضرت یوسف علیہ السلام فرما دے نے
سات تو موٹیاں تازیاں گاواں تو مراد 7 سال چنگے 7 چنگے سٹیاں تو مراد 7 خوشحالی دے سال 7 دبلیاں گاواں اے دے تو مراد 7 برے سال 7 سالی دے 7 سٹے کمزور اے دے تو مراد 7 سال ماڑے گزرن گے نا تے اے غالب آگے او دے اتے کی مانا جو تسی انہاں 7 سالاں دے اندر جوڑ لو گے وہ اگلے تواڈے 7 سالاں وچ کم آ جائے گا اللہ اکبر اللہ تے ناڑی جی کریا جے جو تسی نکالو نا گلا اونوں کندم نو یا جڑی بھی چیز نا اونوں دے کور چوں باہر نہ کڈیا جے اونوں کور دے وچ ہی رکھنا محفوظ رہے گا اللہ اکبر اللہ 7 تے 7 ہو گئے 14 پھر 15واں سال اینڈ تے گائے گا وہ سال بڑا پیارا ہوئے گا وہ سال بڑا سرسبز و شادابی والا ہوئے گا آیا جناب بندہ نے آ کے بادشاہ دے سامنے بیان کیتا بادشاہ وقت کہنے لگا یار اتنا بڑا عالم بندہ جیل وچ کیویں بند پیا ہے ایسے جملے تو ثابت ہوندا پیا ہے نا اے اصل بادشاہ ہے تے جن نے جناب یوسف علیہ السلام نو جیل وچ کھلایا او کوئی وزیر ہے ورنہ بادشاہ نو پتہ ہونا چاہیے اس گل دا کہ تے وہی بندہ جڑا 7 سال پہلا جیل وچ گیا لہذا نو پتہ کوئی نہیں سی اس گل دا حضرات ذی وقار پتہ لگا اے اصل عزیز مصر پورے مصر دا پرائم منسٹر انہیں آکھا یار ایڈا قیمتی بندہ تے جیل وچ نہیں ہونا چاہیے انہوں جیل وچوں باہر لے کر کے آؤ میں کہا کرنا علماء کرام اگے جیلاں وچ رب دے نبی بھی جایا کر دینے اللہ دے پیغمبر بھی جیلاں وچ جا کر دینے جیل وچ جانا بری گل نہیں بری گل لے وے کہ بندہ بدکاری کر کے جیل اندر جائے بری گل لے وے کہ بندہ چوری کر کے جیل اندر جائے اللہ دے دین لئی ہاتھ کڑیاں پہن لینا اللہ دے دین لئی جیل دیاں سلاخاں دے مگر چلے جانا یہ تو انبیاء کی سنت ہے اللہ اکبر اللہ وہ دوڑیا تے جناب دے یوسف علیہ السلام کل گیا یوسف جی مبارک ہوئے تو اڈی باہر رہائی دا انتظام بن گیا ہے پر میں جا چلا جا یوسف انج نہیں باہر آن والا یوسف انج نہیں رہائی پان والا پہلے بلاؤ نہ جا کر کو نہ عورتوں جنہ عورتوں نے میں یوسف دی چٹی چادر تے داغ لائے پہلے بلاؤ نہ عورتوں جنہ میرے یوسف نے یوسف دی پوتر جوانی تے داغدار کیتا ذرا انہوں بلاؤ تے صحیح نہ انہوں بلایا گیا اور بلا کے کٹھا کیتا گیا وقت بادشاہ پرائم منسٹر نے پوچھیا قال ما خطبکن اذ راوتن یوسف عن نفسه وہ حال بیان کرو نا جدو یوسف نو تسی برائی والمرغلاب دیاں رہیاں تے کی نتیجہ کڈیا وہ کہندیاں نے قلنا حاش للہ ما علمنا علیہ من سوء اسی یوسف دے وچ ایک برائی بھی نہیں پائی اسی یوسف دا دامن انج پاک پایا ہے جویں آسمان تو پھلاں دیاں پتیاں تے گرن والی شبنم پاک ہوندی ہے اسی یوسف دے من تے کوئی برائی نہیں پائی اللہ اکبر اللہ پھر زلیخا نے بھی آکھیا الانا حس الحق ہن حق بازی ہو گئے اصل گل وے انا راوتہ عن نفسہ میں انہوں بہکان والی تے برگران والی ساں ہن جناب دے یوسف علیہ السلام نے جو سارا معاملہ دیکھیا پھر جناب دے یوسف علیہ السلام فرما دے رہے اے مصر دی عورتوں زلیخا تے باقی عورتوں تے باقی بندے سن لو کوئی بندہ اے نہ سمجھے کہ میں ان عورتاں دی برائی واسطے کم کیتا ہے میں تے تاں کیتا ہے تاکہ قیامت تک آن والے لوگاں نو پتہ چل جائے نبی خائن نہیں ہویا کردا نبی جس گھر دا نمک کھاوے اس گھر وچ برائی کرنا نبیاں دا کم نہیں نبی دا دامن پاک ہوندا ہے نبی دا وجود پاک ہوندا ہے نبی دا تن پاک ہوندا ہے نبی دا من پاک ہوندا ہے نبی پاک ہویا کردا ہے اللہ ذالک لیعلم انی لما خنو بالغیب وَأَنَّ اللَّهَ لَا يَهْدِي الْكَيْدَ الْخَائِنِينَ
میں تائے کم کیتا ہے تاکہ قیامت تک آنے والے لوگوں پتہ چل جائے جس گھر دیاں بندہ روٹیاں کھاوے اسے گھر دیاں نمک حرامیاں کرے یہ بندیاں دا کام نہیں مسلماناں دا کام نہیں اللہ جان دے اسی انسان پتہ نہیں کیویں دیاں جس گھروں چاواں پینے اسے گھر دیاں عزتاں تکنے جس گھروں روٹیاں کھانے اسے گھر دیاں عزتاں نوں لین مارنے جس گھر دی چھت تھلے لینے جس گھر وچوں سانو ساڈے بچیاں دی روٹی روزی لبدی ہے انہاں دیاں بیٹیاں نسا کے لے جانے اسی انسان مسلمان ہونا تے دور دی گل ہے اسی تے انسانیت دے دائرے تو بھی گرے ہوئے لیکن جناب یوسف علیہ السلام نے سمجھایا ذالک لیعلم انی لم اخنہ بالغیب میں خیانت نہیں کرنے والا میں عزیز مصر دے گھر وچ رہ کے خیانت نہیں کی تھی ایک گل تے دوسری گل ہے وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی ان ربی غفور رحیم دوسری گل میں یوسف سارا کریڈٹ اپنے آپ نو نہیں دیندہ پیا میں برائی تو بچ گیا ہے میرا کریڈٹ نہیں میں زنا تو بچ گیا ہے میرا کریڈٹ نہیں یوسف پھر کندہ کریڈٹ ہے فرمایا اللہ ما رحم ربی میرے رب دا فضل ہے میرے رب دا فضل ہے پیر جی اپنی کاروبار تے توکل نہیں کری دا کئیاں بندیاں نو بڑا مان ہوندا ہے مجھے بڑا کانفیڈنس ہے اپنے مزدوروں پر مجھے بڑا کانفیڈنس ہے اپنے تجربے پر مجھے بڑا کانفیڈنس ہے اپنے علم ایجوکیشن پر نا ویرا نا علم اپنی جگہ تے ہنر اپنی جگہ تے تجربہ اپنی جگہ تے اللہ ما رحم ربی رب نہ چاہے تے بندہ کچھ نہیں کر سکتا جناب یوسف فرماتے ہیں اے میرے اللہ دا کرم ہے جو میرے رب نے مینوں برائی تو بچایا وقال الملک تونی بھی استخلصه لنفسی فلما کلمہ قال انک اليوم لدینا مکین امین اللہ بادشاہ دے نال گل بات ہوئی حضرت یوسف علیہ السلام نو کہنے لگا تسی بڑی مقرب بندے ہو بڑے معزز بندے ہو نا اسی تانوں کوئی نہ کوئی عہدہ دینا چاہنے ہاں کی لینا چاہتے ہو آپ ہی دسو نا حضرت یوسف فرماتے نے قال جعلنی علی خزائن الارض اگر تسی مینوں کو عہدہ دینا ہی چاہتے ہو نا کئی بندے کہندے نے لو جی اللہ دے نبی نے فرمایا عہدہ منگنا نہیں چاہیے ایتھے یوسف علیہ السلام منگتے پے نے نہیں جی منگتے نہیں پے پہلے بادشاہ نے آکھیا ہے پھر کہندے پے نے پہلے بادشاہ نے خود آکھیا ہے اسی تانوں دینا چاہنے ہاں پھر حضرت یوسف نے گل کیتی ہے نا حضرت یوسف فرماتے ہیں چونکہ خاطی طبیعت دا علم مینوں جا میرے علم دے اندر ہے اس واسطے وزارت خزانہ بنا دیتا جائے تاکہ آن والے وقت دے اندر میں سارے مسئلے نو ہینڈل کر سکاں ورنہ جناب یوسف علیہ السلام نو وزیر خزانہ بنا دیتا حضرت یوسف علیہ السلام دے اندر مصر دے خزانے آ گئے اللہ دا قرآن بیان کردا ہے وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ وَلِنُعَلِّمَهُ أَلَّا يَتَبَوَّأَ حَيْثُ يَشَاءُ نصیب برحمتنا من نشاء ولا نضيع اجر المحسنين اللہ فرماتے ہیں اسی اپنے پیغمبر یوسف نو مصر دے خزانیاں دا مالک بنایا اور مالک بنا کسی اپنا کرم کیتا تے نال آکھیا اسی کسے نیکی کرن والے دا اجر نہیں ضائع کرے کوئی نیکی کرے صحیح اسی کسے دی نیکی ضائع نہیں کریا کر دے حضرت یوسف علیہ السلام وزیر بن گئے خزانے دے اور پھر 7 سال آئے اچھے آئے بہترین آئے اور انہاں سالان دے اندر جناب یوسف علیہ السلام نے غلہ وافر مقدار اندر جمع کر لیا
تاکہ اگلے 7 سالاں چ کم آئے. یہ 7 سال گزر گئے, اگوں 7 سال قید سالی دے شروع ہو گئے. اور جدو قید سالی دے سال شروع ہوئے وہ قحط بڑھیا, بڑھدا بڑھدا مصر چو نکلیا. مصر دیاں سرحداں کراس کردہ اے جناب قحط علاقہ کنعان تک پہنچ گیا. اور جناب یوسف علیہ السلام نے ایک قانون بنایا کہ چاہے مصر دا بندہ ہوئے یا مصر تو کوئی باہر آئے, جڑا بھی گلہ لین آئے وہ دے کول جیڑی کو تھوڑی پوتی پونجی ہوئے, کچھ بھی درہم و دینار جو اس دور دی کرنسی سی جنی بھی ہوئے وہ لازمی لے کے نال آئے, تاکہ کچھ نہ کچھ حکومت دا بھی فائدہ ہوندا جائے. سیدنا حضرت یوسف علیہ السلام دے کول دونوں قافلے آن لگ پے کنعان دے اندر, جتھے جناب یعقوب علیہ السلام رہندے نے تے آپ دے بھائی رہندے نے. قحط سالی اس جگہ تک پہنچ گئی. پتہ لگا مصر دا ایک جناب وزیر بادشاہ خزانہ, اللہ اکبر, بعد مفسرین فرماندے نے انہاں چنگے 7 سالاں دے اندر او جڑا بادشاہ سی نا عزیز مصر بھی فوت ہو گیا. او دے فوت ہو جان تو بعد پوری مصر دی باغ دوڑ جناب یوسف دے ہاتھ اندر آ گئی. پتہ لگا عزیز مصر دا بادشاہ غلہ دیندا ہے. حضرت یوسف علیہ السلام دے بھائی اپنے ہتھاں دے اندر توڑے بورے لے کے آ گئے. حضرت یوسف علیہ السلام دا قانون ہے وے آپ تخت مصر تے بیٹھ جاندے, ہر آن والا قافلہ آپ دے سامنے پیش کیتا جاندا, آپ اس قافلے دے کولوں پوری انفارمیشن لیندے اور پھر انہوں غلہ دیتا جاندا. حضرت یوسف علیہ السلام تشریف فرمانے, لوگ آ رہے نے, قافلے آ رہے نے. یکدم جناب یوسف علیہ السلام دی نظر پئی دربار دے دروازے تے کی ویکھیا. قرآن کہندا ہے, اللہ دا قرآن بیان کردا ہے, فرمایا وجا اخوت یوسف فدخلوا علیہ فعرفهم وهم له منکرون. یکدم نظر پئی تے ویکھیا میرا بھرا یہودا آ رہا ہے, میرا بھرا دوسرا آ رہا ہے, میرا بھرا تیسرا آ رہا ہے. اے تے میرا او ویر جن نے میرے چہرے تے تھپڑ مارے, اے تے میرا او ویر جن نے مینوں تانے دتے, اے تے میرا او ویر جن نے مینوں چک کے خوہ وچ سٹیا, اے میرا او ویر جن نے میرے ہاتھ تے منڈیل نوں میں ہاتھ پایا تے پتھر مار مار کے میری انگلیاں زخمی کر دتیاں. قرآن کہندا فعرفهم حضرت یوسف نے ویکھدیاں نال پہچان لیا. جناب سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی فرمایا کردے سن, پوری زندگی بندے نوں 2 چہرے کدی نہیں بھولیا کردے, ایک مصیبت دے وقت ساتھ دین والا, ایک مصیبت دے وقت ساتھ چھڈ دین والا. ہن یوسف علیہ السلام وہ چہرے کیویں بھول جان جنہاں چہریاں نے جناب یوسف نوں باپ دی گودی چوں کڈ کے خوہ وچ سٹیا. جناب یوسف نوں بندے کیویں بھول جان جنہاں بندیاں نے کداڑیاں تو چک کے جناب یوسف نوں ریڑ دیاں تیلیاں تے چک کے ماریا. قرآن کہندا ہے ویکھدیاں نال پہچان لیا. اللہ اکبر اللہ, لیکن دسیا تاں نہیں کیونکہ اللہ دی طرفوں دسن دا حکم نہیں آیا. اللہ نے پابند کیتا یوسف ہجے وقت نہیں آیا دسن دا, جدو وقت آئے گا تے میں تینوں دس دیواں گا کدو تو دسنا ہے. حضرت یوسف علیہ السلام نے پوچھیا ہاں بھی کنے جنے ہو؟ انہیں آکھا جیسی 10 جنے ہوں, بس نہیں ہو کہ کوئی اور بھی پرا ہے. وہ پوچھنا چاہتے سننا, گل لبنا چاہتے سننا, کوئی ابے دی خبر لب جائے, کوئی ابے دی خبر مل جائے. کان ترس گئے نے یعقوب بابے دا نام سنیا اج اینے سالاں تو بعد اینا پراواں دی زبان چو ابے دا نام سن لواں تے دل نوں تسلی مل جائے. دسو نا کنے جنے ہو؟ وہ کہندے نہیں جیسی 10 جنے ہاں. کندے بیٹے ہو؟ جی اسی یعقوب نبی دے بیٹے ہاں. انج دل وچ جناب یوسف علیہ السلام دے دل تے ہنجو ڈلن لگ پے, دل چوں روئے نے, اکھاں تو رون تو رب نے منع فرما دیتا ہے. یوسف اکھاں دیاں سنا گرامی, اکھاں دے وچوں نا آنسو گراویں, ہو سکتا ہے انہاں نوں پتہ چل جائے. میرے یوسف علیہ السلام نے کنٹرول کیتا. اچھا یعقوب اللہ دے نبی, جی اللہ دے نبی, اچھا دسو کی حال یعقوب علیہ السلام دا؟ اخے حال تے
بڑا منگتا ہے جناب یعقوب علیہ السلام دا روندے رہندے نے تے پریشانی دی عالم دے اندر فرمایا کیوں روندے رہندے نے وجہ کیا ہے اخے وجہ ہے چھوٹے ہوندیاں کہ انہاں دا بیٹا سی جدا نام یوسف سی بڑا پیار کردے سن اودے نال بڑی محبت کردے سن اودے نال وہ یوسف کتے گم ہو گیا تے لبیا نہیں تو دو دا ساڈا بابا رو رہی ہے اودو دا ساڈا بابا صبح دا پیا ہے نا فرمایا اور بھی کوئی بھرا ہے تہاڈا تے دسو نا ہاں ہاں یوسف دا ایک بھائی بنیامین ہے نا وہ ساڈے ابا جی دے کول ہی رہندا ہے یوسف تو بعد ابا جی پیار بڑا کردے نے بنیامین دے نال اسی تاں نال نہیں لے کے آ سکے بنیامین پر میں گل سنو نا میرا قانون ہے بے کہ جڑا بندہ بے غلہ اونوں ہی ملدا ہے عید کیتے میں تانوں جان دینا وا اگر دوبارہ میرے کولوں غلہ لینا ہو نا تے پھر بنیامین نوں نال لے کر کے آیا جے نال لے آؤ گے تے غلہ ملے گا نال نہ لے آؤ گے تے غلہ نہیں ملے گا اللہ اکبر اللہ تے نال خادماں آکھیا و یار جدو انہاں نوں کلاؤ نا تے جڑی پونجی لے کے آئے نے واپس بھیج دیا جے پونجی واپس کلا دیا جے غلہ کتے عام بیڑے وچ نہیں جانا اے غلہ میرے بابل یعقوب دے بیڑے وچ جانا ہے اے غلہ کوئی عام تھان تے نہیں جانا اس غلے دیاں پکیاں روٹیاں میرے بابے یعقوب نے کھانیاں نے اس واسطے کلا دیا جے جی کوئی چیز نہ لیا جے چلے گئے واپس بھائی پر جا کے کہندے نے کالو یا ابانا قالوا یا ابانا منع من الکیل بابا غلہ بند کر دیتا ہے بادشاہ نے انہیں آکھیا ہے اگر دوبارہ غلہ لینا ہے تے بنیامین نال لے کر کے آنا ہے تے جناب یعقوب علیہ السلام جو پرانے زخم تازہ ہو گئے پرانے زخم پھر ہرے ہو گئے یک دم سینے تے سٹ وجی جناب یعقوب علیہ السلام دے ہاں نکلی تے رو کے فرماندے نے میرے پترو اجے یوسف والا غم تے مینوں بھولیا کوئی نہیں اجے یوسف والا غم تے میرے سینے دے اندروں جترو دادا ہن مینوں بنیامین دا غم ہی دینا چاہندے ہو نا بابا نا اصل گل ہے نہیں اصل گل ہے کہ بادشاہ نے منع کر دیتا ہے بادشاہ نے آکھیا ہے اگر تسی بنیامین نال لے کے آؤ گے تے غلہ ملے گا نہیں تے نہیں غلہ ملے گا جناب یعقوب علیہ السلام نے گل سنی لیکن جواب نہ دیتا انہاں جا کر کے جدو اپنے بورے کھولے تے ویکھیا کہ یہ پونجی بھی واپس آ گئی ہے جڑے کو تھوڑے بہتے پیسے لے کر کے گیا سنو بھی واپس آ گئے بابا اے دیکھو نا عزیز مصر نے کڈا بھلا کیتا ہے اپنے نال انہیں تے ساڈے پیسے بھی واپس کھلا دیتے ہیں ابا جی ہن تے ساڈی گل من جاؤ نا نالے پیسے واپس مڑ گئے نالے غلہ ہور لب جائے گا نالے بنیامین دے حصے دا بھی غلہ آئے گا اگے 10 اونٹ غلے دے آئے پھر 11 اونٹ غلے دے آن گئے بس طریقے نال جناب یعقوب علیہ السلام نے منایا حضرت یعقوب علیہ السلام فرماتے نے نا ہاں ایک گل ہے اللہ دیاں قسماں دیو مینوں وعدہ کرو رب نال پکا کہ میرے بنیامین نال نہیں کرو گے جو تسی میرے یوسف نال کیتا بابا میں قسماں دینے اسی کوئی دا کام نہیں کرانگے انقر جناب بنیامین نال لے کر کے واپس آئے پہنچے مصر دی اندر اللہ دا قرآن پھر بیان کر دے فرمایا فلما دخلوا علی یوسف آبا الیہ دوبارہ آئے نا جناب یوسف علیہ السلام بار ابے نے کیا ہے بیٹا انج کرنا ہے قال یا بنی لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقہ ایکو دروازے چو کٹھے نہ لنگیا جے وکھرے وکھرے دروازے چو لنگیا جے کتے میرے پترانو ویکھ کے نظر ہی نہ کسے دی لگ جائے انہاں ترتیب بنا لئی ہر دروازے چو دو جنے گزر جان وکھرے وکھرے ہو کے دو گزرے پھر دو گزرے دو کر کے جوڑا کر کے سارے آ گئے دیانڈ تے کلا بنیامین آیا تے جناب یوسف علیہ السلام نے دوروں ویکھ لیا اے جڑا نمانا کلا تریا ہوندا ہے
میرا ویر بنیامین اے میرا برا بنیامین اللہ اکبر اللہ جناب یوسف علیہ السلام نے انہاں دے آرام دا انتظام فرمایا اور جناب بنیامین الگ کمرے دے اندر ٹھہرایا اور پھر کول چلے گئے اور جا کے فرماتے ہیں انی انا خوکا انی انا خوکا بنیامین میں غور نال پہچان میں کونا میں وہی تیرا ویراں جڑا بچپن وچ آپاں کٹھے کھیلیا کردے ساں اتے دی ایک پٹ تے تو سر رکھدا سیں تے ابے دی دوسری پٹ تے میں یوسف سر رکھ کے آپاں لیٹیا کردے ساں انی انا خوکا میں تیرا ویر یوسف ہاں فلا تبتئس بما کانوا یعملون اور گھبرانا تے پریشان نہ ہو میرا ویر بنیامین اللہ پاک نے دن بدل دیتے ہیں اللہ پاک نے یوسف نو کھواں چوں کڈیا اللہ پاک نے یوسف نو جیلاں چوں کڈ کے تے مصر دا بادشاہ بنا دیتا ہے تے ساریاں کرم نوازیاں میرے پروردگار دیاں سارے فضل و کرم میرے اللہ پاک دے نے اللہ اکبر اللہ جدوں کلان لگے نا واپس تے جناب بنیامین دے سامان دے اندر رکھ دیتا جناب بنیامین دے سامان دے اندر سوال مالک رکھ دیتا سوال مالک دا مانا او ٹوپا جس نال دانے تول کے دیتے جاندے غلہ تول کے دیتا جاندا یا او کا سا جس نال بادشاہ وقت پانی پیندا رکھ دیتا او دے اندر جدو قافلہ روانہ ہو گیا تے واد ماری ایتھا العیر انکم لسارقون اے قافلے والے ادھر آؤ تسی چور جے چوری کر کے گیا جے وہ کہتے جے نا اسی تے کوئی چوری نہیں کیتی اسی نبیاں دی اولاد چوری کرنے والے کدواں فرمایا چلو تواڈے تے گل مکا دینے ہاں اگر تواڈے کولوں چوری دا سامان برآمد ہو گیا تے کی کرو گے انہاں آکھیا جی ساڈے علاقے دا قانون ہے وے جے دے کولوں چور دا مال برآمد ہو جاندا ہے مالک چور نوں اپنے کول رکھدا ہے بطور غلام اللہ فرمایا اس قانون تے پکے رہیا جے اللہ دا قرآن بیان کردا فابادا بھی اوریتہم سامان دی تلاشی لئی گئی پھر حضرت بنیامین دے بورے دے وچوں نکالیا گیا جناب سوال مالک فرمایا ویکھو نا برآمد ہو گیا ہے تے جو ہی جناب بنیامین دے بورے دے وچوں برآمد ہویا دسے دے دسے بھرا بول کر کے کہندے نے ان سارا کا فقط سارا کا خلو من قبل کی ہویا جی اج بنیامین نے چوری کیتی ہے اج تو کئی سال پہلے دے بھرا یوسف نے بھی چوری کیتی سی اللہ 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 دا قرآن کہندا جناب یوسف نے اس گل نوں اپنے سینے وچ لکا لیا فاسرها یوسف فی نفسه جدو گزارے کرنے ہونا پھر سینیاں وچ قبرستان بنانے پیندے نے پیر جی جدو گزارے کرنے ہونا پھر سینیاں دے وچ قبراں بنانیاں پیندیاں نے انہاں قبراں دے وچ بھراواں دیاں گلاں لکانیاں پیندیاں نے انہاں قبراں دے وچ بھراواں دیاں داستاناں تے مینے تے تانے کفناں وچ پا کر کے جناب دفن کرنے پیندے نے میرے یوسف دے سینے وچ قبرستان ہے اس قبرستان دے اندر بھراواں دے سارے دکھ دفن کر دتے میرے یوسف نے اللہ دا قرآن کہندا ہے فاسرها یوسف فی نفسه ولم یبدیہ لهم حضرت یوسف نے اس گل بھی لکا لیا تے انہاں نوں پتہ نہ لگن دیتا اللہ اکبر اللہ بہرحال اس ترتیب دے ذریعے جناب بنیامین رہ گئے جناب یوسف علیہ السلام کول ہن سارے پراؤں کے سوچن لگ پے ابا جی نال کڈے وعدے پکے کر کے آئے ہاں توجہ رکھنا 10 منٹ اور تواڈے لانگا میں چاہنا بات کمپلیٹ ہو جائے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا اللہ نے ابے نوں جا کے کی کہنا ہے بڑا بھائی یہودا کہن لگا نا بھئی میں تے کوئی نہیں جانا میں تے بالکل واپس نہیں جانا میں تے ابے تو پہلے بڑا پریشان ہاں ہن میں کیڑا مولا کر کے جاواں آخر کٹھے ہو کے دوبارہ آئے آگے کہتے ہیں قالو یا ایھا العزیز ان لہو ابن شیخا کبیرا ایدا باپ بڑا بوڑھا ہے بنیامین دا او دے کول تے برداشت نہیں کیتا جانا غم ہے پر میں نا بھائی جدو جرم بنیامین دا ہے پھر بنیامین نوں کول رکھنا ہے کسے دوسرے نوں میں کول نہیں رکھنا اللہ اللہ آخر مجبور ہو کے واپس چلے گئے اور کنان اندر جا کے کہندے نہیں اپنا کا سارا یعقوب بابا تیرے بیٹے بنیامین نے چوری کر لئیے ہاں نکڑی میرے یعقوب
پیغمبر صلوات و سلام دی انج جویں سینے تے کٹھیاں پتہ نہیں کنیاں چھڑیاں جل گئیاں وہ کی پہ کہندے ہو میں تے یوسف یوسف کردیاں اننے سال گزارے نے ہن میرا بنیامین بھی میرے کولوں کھو لیا جے نا بابا نا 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 ہن ساڈا گناہ کوئی نہیں قصور کوئی نہیں اگر یقین نہیں تے جڑا قافلہ ساڈے نال گیا نا کو پوچھ لو کی گل ہے تے جناب یعقوب علیہ السلام نے وہی گل فرمائی وہی کئی سالاں تو بعد والا جملہ نبیاں دیاں عادتاں نہیں بدل دیاں نبیاں دیاں سنتاں نہیں بدل دیاں نبیاں دے طریقے نہیں بدل دے نبیاں دیاں طبیعتاں نہیں بدل دیاں او تو بھی غم آیا پیو آکھیا اج بھی غم آیا تے آکھیا فصبر الجمیل فصبر الجمیل واللہ المستعان علی ما تصفون ہونا کیا فصبر جمیل اصلاق ویاتینی بہم جمعیا اللہ چاہے گا تے اللہ میرے دوما پترانو لے کر کیا جائے گا وقت نے کالو تاللہ تذکر یوسف حتی تکونا حرادا او تکونا من الحالکین ابا تو اجے بھی یوسف یوسف ہی کردہ پھرنا ہے ابا پرانیاں ہو گئیاں گلاں یوسف والیاں ابا پتہ نہیں کتھے مر کھپ گیا یوسف ابا پتہ نہیں کتھے گیا یوسف تو اجے بھی یوسف یوسف کردہ رہنا ہے نا پترو نا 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 پتران دے زخم کدوں دل وچوں مک دینے نا بے بیٹو نا نا یوسف دا غم کدوں میرے دل وچوں جا سکتا ہے انما اشکو بسی و حزنی اللہ میں اپنا غم اپنے اللہ دے حضور پیش کرنا تانوں کی پتہ ہے اولاد دا غم کڈا بڑا غم ہوندا ہے میں کیویں بھل جاواں یوسف نو میں تے نہیں بھل سکدا ہتھی دفنی جنانوں کریے او لتھی آس دلاں دی ہتھی دفنی جنانوں کریے لتھی آس دلاں دی بچڑ گیاں دی تانگ ہمیشہ پل پل یاد دلاں دی اللہ اکبر اللہ ایک دن بہ کے عزیز مصر دے نام ایک خط لکھیا اور خط لکھ کر کے اپنے بیٹیاں نو بلایا اور بیٹے نو بلا کے فرما دینے یا بنی یدخبو فتحسسو من یوسف باخی اللہ اللہ میرے پترو اے میں اپنے دل دا کچھ دکھڑا ہے جڑا اس خط وچ لکھ دیتا ایک خط لے جاؤ تی عزیز مصر نو جا کے دیا جے تنو کیا جے بنیامین نو واپس کر دیو تے میرے پترو راہ وچ بیندے جایا جے شاید میرا یوسف بھی کتی اتھی بیٹھا ہو شاید بھوکھاں دا ماریا میرا یوسف عزیز مصر کو غلہ لین آیا ہوئے تے توانوں پہچان لوے شاید توانوں لگدا لبدا کہ تو میرا یوسف نظر آ جائے ویکھیا جے سجے کھبے تلاش کریا جے وہ بھی لب جائے تے میرے یوسف نو مینال لے کر کے آیا جے ہن دوبارہ اے پائی جناب واپس جناب یوسف علیہ السلام کول میں تانوں پچھلے جمعے کی آکھیا حضرت یوسف علیہ السلام جیل وچ جناب حضرت یوسف علیہ السلام جڑا گمائے او دے وچ 3 رات رہے ادھر یوسف علیہ السلام 3 رات رہے نے ادھر اللہ نے بھائیاں نو بھی فقیر بنا کے یوسف دے بوے تے 3 واری کلایا ہے اے ہن تیجی واری آندے پے آ کے کی کہندے نے یا ایو خلا عزیز مسنا باہلنا الذل وجینا بذات مزجات فاوفلنا الكيل وتصدق علينا ان الله يجزي المتصدقين اے عزیز مصر حال بڑے مندرے ہو گئے ہن تے اسی بالکل ماڑے ہو گئے ہاں تے اے جے تینوں ساڈے تے یقین نہیں
آندا ویکھ ساڈے ابے دا دکھاں بھریا خط جڑا لے کر کے آئے ہاں۔ حضرت امام ابن کثیر لکھتے ہیں، دوسرے مفسرین روح المعانی اندر بھی لکھیا ہے، جناب یوسف علیہ السلام نے جی کر کے حضرت یعقوب دے خط نو پکڑیا تے خط نو پڑھیا تے دبا تے بندن ٹوٹ گئے تے دل وچوں آواز آئی، یوسف انہاں دے سامنے بیٹھ کے تیرے کولوں بابے دا خط کیوں پڑھے جانا ہے؟ حضرت یوسف علیہ السلام اترے تخت ہوتے الگ کمرے اندر چلے گئے تے کمرے جا کو اس خط نو چمیا، کیوں چمیا؟ کیونکہ اس خط نو میرے بابے یعقوب دے ہاتھ لگے ہوئے نے نا، جو چمیا تے پیار کیتا، خط نو کھولیا تے خط دی پہلی سطر تے نظر پائی تے کی لکھیا ہے، پڑھ بسم اللہ پھر اس تو پیچھے میں لکھا سلام تو سانو بادشاہ ملک مصر دے تے تیرا نام نہ یاد آسانو۔ عزیز مصر جی میں بسم اللہ پڑھ کے اپنی گل دا آغاز پیا کرنا تے نا تیرا مینوں نہیں آندا، جی آندا ہوندا تے میں ضرور لکھدا۔ قدرت مسکرا کے کہندی ہوئے کہ یعقوب تو کہنا ہے نا نہیں آندا، نا تے رکھیا ہی تو آپ نا تو رکھن والے ہی آتے۔ اللہ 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 ہن اپنا دارت پیش کیتا، میں فرزند اسحاق نبی دا جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا ہے جو جد مبارک میری، میں بھی نبی میرا بابا بھی نبی میرا دادا بھی نبی، میں اسحاق دا بیٹا میں ابراہیم میرا دادا۔ اللہ اکبر، لاغلی گل اللہ اول یوسف دل بر جانی ساڈی اکھیاں دی روشنائی، وہ کھیڈن گیا نہیں باپ دسی آیا تے سانو خبر نہ کائے۔ ایک میرا بیٹا سی جدا نام یوسف سی، عزیز مصر کی پوچھنا یو کڈا سونا بیٹا، عزیز مصر کی پوچھنا کڈا خوبصورت بیٹا۔ جناب یوسف نالے پڑھی جاندے نے تے نالے روئی جاندے نے تے نالے کہندے نے بابا یعقوب میں تے تیرا بیٹا یوسف ہاں، میں جو بیٹا جدا نام تو آپ یوسف رکھیا ہے۔ اللہ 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 جنگل وچ بگیاڑاں کھادا اتے ساڈے دل دا جانی اے کرتا اس دا خون دا بھریا اے جو ساڈے کول نشانے، کہندے نے جنگل وچ کھا لیا میرا یوسف اے کرتا لے کر کے میں آیا تے میں بطور تیرے کول کرتا بھیجیا ہے۔ بعد مفسرین فرماتے نے حضرت یعقوب علیہ السلام نے وہ کرتا بھی جناب یوسف علیہ السلام پر واپس بھیجیا۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، اللہ اکبر، اللہ توجہ کرنا، اللہ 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 جناب یعقوب علیہ السلام دا دکھڑا پڑیا تے اکھاں چوں چوں ڈولائے، روندے روندے جناب یوسف علیہ السلام کمرے چوں باہر آئے تے نالے زبان چوں فرماندیاں دے نے قالا حل علمتم ما فعلتم بیوسف و اخیہ اذا انتم جاہلون، کچھ یاد جے کہ یوسف نال کی کر دے رہے ہو، کچھ یاد جے کہ یوسف نال تسی کیویں دا سلوک کیتا، بھراواں دے پیراں تھلوں زمین نکل گئی۔ او 40 سالاں دا واقعہ اینے دناں تو بعد اج کیویں کھلدا پیا اے، اے تے او گل جڑی کسے تک پہنچی کوئی نہیں۔ آپس وچ سلام مشورہ کیتا تے پھر ڈردے ڈردے بولے قالوا انک لانت یوسف، عزیز مصر جی جے غصہ نہ کرو تے سانو دسو کہ تسی تے یوسف نہیں ہو۔ فرمایا قال انا یوسف وہذا اخی، میں یوسف آپ تے میرا ویر بنیامین ہے، قد من اللہ علینا انہ من
یتقی و یصبر، اللہ نے کرم کر دیتا ہے ساڈے تے صبر دی وجہ تو، اللہ نے کرم کر دیتا ہے ساڈے تے تقوی دی وجہ تو۔ اے میری قمید لے جاؤ نا، ابا جی دے چہرے تے ڈال دیا جے تے اکھاں دی بینائی لوٹ آئے گی۔ اذهبوا بقمیصی ھذا فألقوه علی وجہ ابی یأتی بصیرا۔ اللہ دا قرآن دسدا ہے ادھر جناب یوسف دی قمید لے کے قافلہ تر پیا تے ادھر جناب یعقوب علیہ السلام کہندے نے انی لا اجد ریح یوسف، انی لا اجد ریح یوسف، اور مینوں اج میرے یوسف دیاں خوشبوواں پیاں دیاں نے، اج مینوں میرے پتر دیاں خوشبوواں پیاں دیاں نے، اج مینوں میرے لال دیاں خوشبوواں پیاں دیاں نے۔ تے کرتے جی کہندے نے بابا تو کہڑیاں گلاں دے اندر ہن کتھے یوسف واپس آن والا، قافلہ پہنچیا اور جناب یعقوب علیہ السلام دے چہرے تے قمید نوں ڈالیا گیا۔ اللہ پاک نے اکھاں دی بینائی واپس کر دیتی، سارے مل کے کٹھے ہو کر کے واپس آئے مصر دی اندر۔ اللہ دا قرآن بیان کردا ہے فلما دخلوا علی یوسف آوى الیہ ابویہ، اپنے ابا جی نوں تے اپنے بھراواں نوں سارے نوں مصر دے اندر بلایا اور آکھیا وقالوا ادخلوا مصر انشاءاللہ آمینین، ورفع ابویہ علی العرش وخروا له سجدا، قال یا ابت ھذا تأویل رؤیای من قبل قد جعلها ربی حقا وقد اخرج بی من السجن وجاء بكم من البدو من بعد ان لدغ الشیطان بینی وبین اخوتی ان ربی لطیف لما یشاء۔ فرمایا بابا اے او خواب دی تعبیر اے ویکھو، انہوں نے تخت بٹھایا، پائی جھک گئے، یہ تعظیمی سجدہ تھا جو پہلی شریعتوں میں جائز تھا۔ بابا اے اسے خواب دی تعبیر ہے جڑا خواب میں تانوں سنایا، اللہ پاک نے ساڈے تے کرم کر دیتا، احسان کر دیتا، اللہ پاک نے مہربانیاں کر دیتیاں۔ کائنات دے لوگوں ایڈے ایڈے بڑے جرم پراواں کیتے